میں چاہدا وچ کربل میں چاہدا وچ کربل میں چاہدا وچ کربل مینوں اپنے قدم ٹکاون دے میں چاہدا وچ کربل مینوں اپنے قدم ٹکاون دے کونین تو ود ہو جا بن سی کونین تو ود جس وقت تیرے میرے امام علی مقام نواسہ رسول جگر گوشہ بطول کربل دے میدان تے پہنچل فرمایا عباس جی آقا فرمایا دل آدھا پائے شام تھی گئی ہے اتہی خیمے نصب کریں دے ہیں عباس عرض کریں دے آقا میں کو بھی پتہ ہے اتھائی خیمے نصب کرن لیکن میں خیمے نصب کرن دے حساب کو جتھا قلعہ مریدہ ہو جا تو خون دے فوارے جاری تھی دل میرے کریم آقا دے نواسا فرمایا عباس اے یوہا جاہے جیڑی جا دے حساب نال میرا نانا میں کو پیشون بھی دے دیا اور امام علی مقام دے دیرے لائے لگ گئے خیمے زمین بول پئیے اے جوانا کوئی بادشاہان حساب دا شہزادہ نظر دے اے جا مصیبتیں دا بننے ای جا تو کوچ کرول تے امام علی مقام فرمائے اے زمین کربلا میں چاہدا وچ کربل میں چاہدا وچ کربل مینوں اپنے قدم ٹکاون دے کونین تو ود اے جا بن سی کونین تو ود اے جا بن سی ذرا ڈیرا ویدا آون دے میں چاہدا وچ کربل مینوں اپنے قدم جماون دے زمین کربلا بولی عرض کی دی اے جوانا اے شہزادہ اے رسولہ اے جا بڑی اوکھی جا ہے اتھا پانی بند کر دے سنیا امام علی مقام فرمائے مینوں پانی دی پرواہ نہیں پیو صبر دا درس پڑھائیو سبحان اللہ مینوں پانی دی پرواہ نہیں پیو صبر دا درس پڑھائیم دیا تجھا لب چوسم سرور دے ماں زہرا کھیر پلائیم تجھا لب چوسم سرور دے ماں زہرا کھیر پلائیم شامیتوں من ویسا شامیتوں من ویسا اس کھیر دا سر دکھاون دے میں چاہدا وچ کربل مینوں اپنے قدم جماون دے زمین کربلا بولی آدھی اے شہزادہ رسول 22,000 دلشکر تیرے مد مقابل ہونے میرے پیر امام نے کیڑی گل کی دیئے امام علی مقام فرمایا اے زمین کربلا سن مینوں اس گل دا کوئی غم نہیں دشمن دا فوجاں ڈھیر مینوں اس گل دا کوئی غم نہیں دشمن دا فوجاں ڈھیر میرے نال اے جے غازی پیگے وچ کھیڈ دے شیرن میرے نال اے جے غازی پیگے وچ کھیڈ دے شیرن اے فوجاں حل ویسن اے فوجاں حل ویسن شیراں کو حقل تلاون دے میں چاہدا وچ کربل مینوں اپنے قدم ٹکاون دے زمین کربلا عرض کی تھی اے جوانا اتھا تا پتر دیونے پوسل بچڑے دیونے پوسل
بھانجے بھتیجے قربان کر کے مالک لم یزل کو راضی کرن دی خاطر اپنا بھی سر کٹا کے نیزے دی نوک تے چڑھ کے رب دا قرآن سناونا پوسیا سبحان اللہ امام علی مقام فرمائیں دن اے زمین کربلا میں کو پریشانی کہنی ایڈو اکبر ورگا چن ہے اکبر دا فرما